الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود شریف پڑھیے سارے حضرات الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا خاتم ہو نگاہ کرم کملی والے ہو نگاہ کرم کملی والے تیرے بن میرا کوئی نہیں ہے اب تو مجھ کو مدینے بلا لو اب تو مجھ کو مدینے بلا لو زندگی کا بھروسہ نہیں ہے اب تو مجھ کو مدینے بلا لو جدہ جدہ ہے دل جانتے مدینے تھے وہ پڑھ لو اب تو مجھ کو
ماشاءاللہ اب تو مجھ کو مدینے بلا لو زندگی کا بھروسہ نہیں ہے میری قسمت میں وہ دل بھی آئے سبز گنبد کے حاصل ہو سائے میری قسمت میں وہ دل بھی آئے سبز گنبد کے حاصل ہو سائے میری اس کے سوا میرے آقا میری اس کے سوا میرے آقا اور کوئی تمنا نہیں ہے میری اس کے سوا میرے آقا میری اس کے سوا میرے آقا اور کوئی تمنا نہیں ہے ذکر کر سرور انبیاء کا نام لے اس حبیب خدا کا ذکر کر سرور انبیاء کا نام لے اس حبیب خدا کا جلوتوں خلوتوں میں نیازی جلوتوں خلوتوں میں نیازی جو کبھی ہم کو بھولا نہیں ہے جلوتوں خلوتوں میں نیازی جو کبھی ہم کو بھولا نہیں ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات گرامی میں تواڈے سامنے قرآن پاک دے 12ویں پارے دی سورہ یوسف او دی چند آیات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ رب العالمین حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں منوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نو غصہ زیادہ آندہ ہوئے جس بندے نو تو آڑے جو تک کسی نو نہیں نہ ہوگا چلو اللہ کرے نہ آوے جس بندے نو غصہ زیادہ آندہ ہوئے حدیث دی بچاؤں دا او بندہ سورہ والعصر دی تلاوت کرے کس سورت دی بولیے ذرا سارے بولو کیڑی والعصر ان الانسان لفی خسر یہ سورت پڑھے جس بندے دا حافظہ کمزور ہوئے طلباء بچے بیٹھے ہو اے سننا جس بندے دا بچے دا حافظہ کمزور ہوئے او دی والدہ یا او دا والد یا او بچہ خود صبح فجر دی نماز پڑھ کے
پانی دا گلاس تھوڑا جا پر کے کول رکھ لوے تے 11 مرتبہ سورہ علم نشرح لک صدرک 11 مرتبہ اس سورت پڑھے، اول آخر دروشری پڑھ کے اس پانی تے پھوک مار کے پانی پی لوے، حافظہ تیز ہو جائے گا۔ جس بندے دے اتے قرضہ ہوئے 41 دن وہ بندہ رات نو عشاء دی نماز پڑھ کے سورہ واقعہ پڑھے، قرضہ دور ہو جائے گا۔ جس بندے نے قبر دے عذاب تو بچنا ہوئے وہ ہر روز رات نو عشاء دی نماز پڑھ کے سورہ ملک پڑھے۔ کی پڑھے؟ سارے بولیے۔ صحابہ کرام نے عرض کی تھی آقا فلانے بندے نو انج ہو جائے تے آ پڑھے، انہوں آ ہوئے تے آ پڑھے۔ کوئی آقا انج دی صورت بھی ہے جنہوں یہ ساریاں پریشانیاں ہون تے وہ ایکو صورت پڑھ کے کام چلا لوے؟ کوئی انج دی بھی صورت ہے؟ حضور علیہ السلام نے فرمایا جنہوں یہ ساریاں پریشانیاں ہونا، فرمایا او سورہ یوسف پڑھ لوے۔ کیڑی صورت پڑھ لوے؟ سورہ یوسف پڑھ۔ اس اور بھی علماء نے بہت کچھ اس دے حوالے نال بیان فرمایا، لیکن ٹائم ساڑھے کو تھوڑا ہے اور میرے کو پیریڈ بھی تھوڑا ہے، موضوع بڑا طویل ہے تو وقت انتہائی قلیل ہے۔ قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے پڑھنے دا شرف حاصل کیتا ہے، ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ موسم بھی بڑا سہانا ہے تے اونج بھی بڑا سہانا ہے۔ آج بابے نے بھی ویسے ساؤنڈ والی بھی چس کی تھی، اللہ کرے اتھے انجی روے ہوں۔ سبحان اللہ، ہولی نہیں محبت اللہ خود رہے کھولی۔ اللہ دا قرآن ہے، اللہ کریم نے ارشاد فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین۔ ادھا سوکھا تے سادہ جا ترجمہ حروف مقطعات نے، ادھا علم اللہ جان دے یا اللہ دی عطا نال او دا پیارا رسول جان دے لیں۔ فرمایا تلک آیات الکتاب المبین، فرمایا اے وضاحت والی کتاب دیاں نشانیاں نے۔ کیڑی کتاب دیاں؟ بولیے ذرا، کیڑی کتاب؟ وضاحت والی کتاب۔ یا اللہ ایک کنی کو وضاحت والی کتاب ہے؟ توجہ ہے سارے ہیں دی؟ چند جملیاں میں زیادہ وضاحت نہیں، صرف چند جملیاں میں وضاحت کرنا چاہنا۔ محبت نہ ٹائم ساڑھے کو تھوڑا جا رہ گیا ہے تے پیار نہ لے کوئی سبحان اللہ کو کام شروع کریے ذرا۔ اللہ کریم نے فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین۔ اللہ کریم نے فرمایا اے وضاحت والی کتاب دیاں آیتاں نے۔ یا اللہ ایک کتاب کڈی کو وضاحت والی ہے۔ اللہ کریم فرماندہ اے مصطفیٰ دیا غلامہ ایک کتاب ایڈی کو وضاحت والی ہے کہ اس کتاب دے اندر میری توحید دی وضاحت موجود ہے۔ اس کتاب دی اندر میری توحید دی وضاحت موجود ہے۔ اے ایڈی کو وضاحت والی کتاب ہے۔ اس کتاب دی اندر اس پوری کائنات نو جدوں تخلیق کیتا گیا ہے، اس تخلیق دی وضاحت اس کتاب دی اندر موجود ہے۔ اتنی کو وضاحت والی کتاب ہے کہ اس کتاب دی اندر آدم علیہ السلام دی تخلیق دی وضاحت موجود ہے۔ اتنی وضاحت والی کتاب ہے۔ اس کتاب دی اندر جنت دی تخلیق دی وضاحت موجود ہے۔ اتنی کو وضاحت والی کتاب ہے کہ اس کتاب دی اندر جہنم دی تخلیق دی وضاحت موجود ہے۔ ایک کتاب اتنی کو وضاحت والی کتاب ہے کہ اس کتاب دی اندر شیطان دے مردود ہون دی وضاحت موجود ہے۔ اتنی کو وضاحت والی کتاب ہے۔ اس کتاب دی اندر فرشتیاں دی تخلیق دی وضاحت موجود ہے۔ اتنی کو وضاحت والی کتاب ہے کہ اس کتاب دی اندر آدم علیہ السلام دے آسمان تو زمین تے اترنے دی وضاحت موجود ہے۔ اتنی کو وضاحت والی کتاب ہے۔ اس کتاب دی اندر آدم علیہ السلام دے میری بارگاہ وچ دعاواں منگن دی وضاحت موجود ہے۔ اتنی کو وضاحت موجود ہے کہ اس کتاب دے اندر طوفان نوح دی وضاحت
موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر ابراہیم علیہ السلام دے نارے نمرود وچ جان دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت توجہ رکھیا جے میں ساری ڈیٹیل نہیں صرف اشارہ کردہ جا رہے ہیں ہر میں اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر ابراہیم علیہ السلام دے نارے نمرود وچ جانے دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر اسماعیل دی قربانی دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے کہ اس کتاب دی اندر سلیمان نبی دی بادشاہی دی وضاحت موجود ہے. اس کتاب دی اندر حضرت داؤد علیہ السلام دے ہتھاں وچ جدوں لویا آ جاندا ہے تے داؤد پھڑ کے لوہے نو جویں مروڑ دے نے او مڑ جاندا ہے. اس لوہے مڑن دی وضاحت بھی اس کتاب اندر موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر موسیٰ علیہ السلام دے ایک کوہ دور تے جان دی وضاحت بھی موجود ہے. اوتھے جا کے میرے نال گلاں کرنے دی وضاحت بھی موجود ہے. اے سامری جادوگر دے پچھڑا بنان دی وضاحت بھی اس کتاب دے اندر موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. ادریس نبی دے آسمانات تے جانے دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے کہ موسیٰ تے خضر دی ملاقات دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دے بغیر باپ تو آن دی وضاحت موجود ہے. کہ تسی پیار نال ایک وری ہاتھ بلند کر کے سبحان اللہ آنکھوں تے میں ایک اور جملہ کہنا چاہنا. اللہ کریم نے فرمایا اے حافظہ ایڈی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دے اندر میرے رسولہ دی رسالت دی وضاحت موجود ہے. نہیں بلکہ میں تے اور کہاں گا اللہ فرمایا کائنات علیو ایڈی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے بددہا دے چہرے دی وضاحت بھی موجود ہے. ایڈی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دیاں زلفاں دی وضاحت موجود ہے. ایڈی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے ہتھاں دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے بازوਆਂ دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے قدماں دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دیاں اینا اکھاں دی وضاحت بھی موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے کناں دی وضاحت موجود ہے. اتنی کو وضاحت والی کتاب ہے. اس کتاب دی اندر میرے محبوب دے ہونٹاں دی وضاحت بھی موجود ہے. نہیں بلکہ فرمایا اے حافظات کاریا یہ ایڈی کو وضاحت والی کتاب ہے. جدوں میرا یار بول دائے او دے بولن دی وضاحت بھی اس کتاب دے اندر موجود ہے. اے حافظہ اللہ فرمایا ایک کتاب اتنی کو وضاحت والی ہے. اس کتاب دے اندر میرے محبوب دے رفتار دی وضاحت موجود ہے. حبیب دی گفتار دی وضاحت موجود ہے. اے حافظات کاریہ اتنی وضاحتاں ویکھن دے باوجود ہجے بھی تو کیوں نہیں پڑھدا پیا. الف لام را تلک آیات الکتاب المبین. وضاحت والی کتاب ہے. وضاحت والی کتاب ہے. اگے اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. فرمایا اس کتاب نو اساں عربی وچ نازل کیتا ہے. کدے وچ؟ فارسی یا عبرانی یا اردو چ نازل نہیں کیتا. فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا. فرمایا اس کتاب نو اساں عربی وچ نازل کیتا ہے. کیوں؟ فرمایا لعلکم تعقلون تاکہ تسی عقل کر سکو, عقل حاصل کر سکو, تسی سمجھ سکو. اگے اللہ کریم کی ارشاد فرمانا ہے. اللہ فرمانا ہے نحن نقص علیک احسن القصص. نحن نقص
سونے اسی تو آڈے اگے بیان کر رہے ہیں قصہ. کیسا قصہ؟ ماڑا قصہ؟ فرمایا نہیں، احسن القصص. پیار نہ بولیے ذرا سبحان اللہ. احسن القصص فرمایا سونا قصہ. توجہ ہن ذرا توجہ کرنا جملے وال. فرمایا نحن نقص علیک احسن القصص. سونیا ایک قصہ اساں تہانوں سنایا ہے، تہانوں بیان کیتا ہے. بما اوحینا الیک، اے جڑا سونا قصہ ہے یہ اساں تھوڑے تے وحی کیتا ہے. وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. سونے ایک قصہ اساں تھوڑے تے وحی کیتا ہے تے سونا قصہ. وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. اے نہیں فرمایا سونے تو انہوں پتہ نہیں سی، اس قصے دا تو انہوں پتہ نہیں سی. فرمایا پتہ سونے تو انہوں ایسی پر تساں کدی ادھر توجہ ہی نہیں سی دیتے. تو تساں ادھر کدی بولو تو صحیح، تساں کدی ادھر توجہ ہی نہیں سی کی. سونا قصہ اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا سورہ یوسف دے اندر 12واں پارہ اور 13واں پارہ. بڑی حسین صورت ہے. سنو یارو، اللہ دے نبی حضرت سیدنا یعقوب علی نبینا و علیہ السلام. یعقوب علیہ السلام دا لقب ہے اسرائیل. کی لقب ہے؟ سارے بولیے کی لقب ہے آپ دا؟ اسرائیل. اسرائیل دا معنی ہے فرما بردار بندہ. اے عبرانی زبان دا لفظ ہے اسرائیل. عربی دے وچ ایدہ معنی ہے عبداللہ، اللہ دا بندہ، فرما بردار بندہ. حضرت یعقوب علیہ السلام دا لقب اسرائیل، نام ہے آپ دا یعقوب. اسحاق علیہ السلام نے ایک پتر سی عیس اور دوسرے دا نام سی جناب یعقوب. یعقوب علیہ السلام چونکہ بعد ہی چاہے عیس پہلے آیا، اے بعد ہی چاہے یعقوب کہندے نے عقب تو آن والا بعد بھی چاہن والا، اس وجہ تو آپ دا نام رکھیا یعقوب یعنی بعد بھی چاہنے والا. حضرت سیدنا یعقوب علیہ السلام نے اپنے مامے دے گھر شادی کی تھی. کتے؟ اپنے ماموں دے گھر شادی کی تھی. بیوی دا نام ہے ولیہ. کی نام ہے؟ سارے بولیے کی نام ہے بیوی دا؟ ولیہ. مختلف روایات نے کتب تواریخ اور سیر دے اندر. ایک روایت دے پیش نظر ولیہ او دے بطن وچوں اللہ نے 2 پتر عطا کیتے حضرت یعقوب علیہ السلام نے. اور ولیہ دی دوسری پہنے جدا نام ہے جناب راحیل. اور ایک پہلیاں امتاں وچ جائز سی کہ ایک بندہ 2 سکیاں پہنا اپنے نکاح وچ بیک وقت رکھ سکدا سی. 2 سکیاں پہنا بیک وقت ایک بندے دے نکاح وچ رہ سکدیاں سن. پہلیاں امتاں جائز سی پر اے ساڈے آقا دی امت چاہ کے ختم ہو گیا. توجہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت یعقوب علیہ السلام نے حضرت راحیل دے نال نکاح فرمایا. جناب راحیل دے وچوں اللہ تعالیٰ نے آپ نو ایک پتر عطا کیتا جدا نام آپ نے رکھیا یوسف. کی نام رکھیا؟ اچھا تو انہوں پتہ یوسف دا معنی کی ہے؟ اکثریت نے ساڑھے پتہ کیا اندھنے یوسف دا معنی جی بہت سونا، جبکہ بات نہیں. یوسف نکلے تا آصفہ چو جدا معنی افسوس. کی معنی ہے؟ آصفہ یاسفو ایدہ معنی ہوندہ ہے افسوس کرنا. تو یوسف ایدہ تسی سوکھے لفظہ میں ایدہ معنی ہی سمجھ گئے کاش. یوسف افسوس والا. اے اللہ دے نبی پتر دا نام کیسا رکھیا جائے؟ یوسف سونا پتر تے نام رکھیا جائے یوسف. فرمایا تسی صرف دے سون والو ویکھ دے پہ ہو،
میں ویکھن رہا جہدے نال میں اتنا پیار کرنا ایک ویلا آئے گا مینوں جدائیاں دے کے ٹر جائے گا اس واسطے یہ نام رکھیا یوسف مواہب اللدنیہ دے اندر روایت موجود ہے کہ حضرت سیدنا یعقوب علیہ السلام شہر کنان وچ تشریف فرما سن محرم شریف دا مہینہ سی 27ویں رات ہے کیڑی رات بولیے ذرا کیڑی رات ہے 27ویں رات آسمان تے چن کوئی نہیں لیکن رات دا ٹائم ہے کنان دے لوکاں نے ویکھیا آسمان تے چن تے کوئی نہیں البتہ پورے شہر وچ چاننی ہے چن کوئی نہیں لیکن چاننی ہے لوگ پریشان نے کہ چن کوئی نہیں چاننی کتھوں آ گئی اتو رات بھی 27ویں ہے تے 27ویں رات میں چن تے ہے ہی کوئی نہیں نظر آسمان نہ تے ہوندا روشنی کتھوں لوگ اپنے گھراں وچوں سارے باہر نکل دے آ رہے ہیں ایک چوک سارے پنڈ والے اکٹھے ہو گئے گلاں کر دینے یارو چن تے آسمانہ تے چمکدا کوئی نہیں پیا یہ روشنی کتھوں آئی ہے سارے جدو سوچن لگ پہ نا پھر وچوں کچھ بندے بول کے آندے یارو ایویں پریشان ہوندا ہے ہو ساڈے وچ اللہ دے نبی یعقوب جو موجود نے آؤ ہاں سارے رل کے انہاں دی بارگاہ بھی چلنے ہیں تے پوچھنے ہیں حضور چن تے آسمانہ تے نظر کوئی نہیں ہوندا تے روشنی کتھوں آ گئی ہے پورے شہر دے اندر حضور روشنی کتھوں ہے سارے لوگ چل دے ہیں جناب سیدنا یعقوب علیہ السلام دے آپ دے دروازے تھے آئے پیر صاحب اتھوئے بھی پتہ لگا پرانے دور دے لوکاں دے جدوں پرانے لوکاں نو جدوں کو مسئلہ اوکھا بندا سی نا تے بوآ نبیاں دے لبدا سی اوکھا ٹائم ہوندا سی نا اے ہونی نویں چلے نے نبیاں دے بوئے تو کنی کتران والے پرانے جڑے نے جدوں انہاں دے اوکھا پارا ویلا ہوندا سی نبیاں دے بوئے تے ٹر جاندے سن سبحان اللہ گوڑیا تو ہاتھ لا کے ایک واری آکھیا جی جدوں سارے کنان دے لوگ اللہ دے نبی جناب سیدنا یعقوب علیہ السلام دی بارگاہ وچ آئے نے آ کے دروازے تے دستک دیتی ہے جناب یعقوب علیہ السلام جدوں باہر نکلے نے آپ نے ویکھیا سارے پنڈ والے اکٹھے ہو کے میرے بوئے تے آئے ہوئے نے جناب یعقوب علیہ السلام نے فرمایا اے میرے پنڈ والے ہو کی گل ہے کیوں پریشان ہو سارے پنڈ والے عرض کر دے یا نبی اللہ اسی بڑے حیران فرمایا کس گل تو حیران ہو عرض کی تھی حضور 27ویں رات ہے آسمانہ تے چن کوئی نہیں لیکن حضور پورے شہر وچ چاننی کا دی ہے حضور نہ تے کوئی بتیاں دا انتظام ہے نہ کسے پاس کوئی اگ لگی ہوئی ہے حضور آسمانہ تے چن کوئی نہیں حضور آسمانہ تے چن دی روشنائی کوئی نہیں لیکن اے دے باوجود سارے کنان دے اندر چاننی ہے نوری نور ہے روشنائی ہی روشنائی ہے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو پنڈ والے دا جملہ سنیے جناب یعقوب علیہ السلام مسکرا پہ فرمایا چانت ہے وے پر تہانوں نظر نہیں پہ ہوندا عرض کی تھی حضور اسی تے آسمان ول ویکھیا ہے پر سانو تے چن کدھرے نظر نہیں آیا جناب یعقوب علیہ السلام نے فرمایا چن آج آسمانہ تے نہیں چڑھیا آج چن میرے ویڑے وچ اتریا ہویا ہے حضور کی ہے فرمایا اللہ نے مینوں چن ورگا پتر دیتا ہے آپ بندیاں نو لے کے جدوں ویڑے وچ آئے نے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا آج چن آسمان تے نہیں آوے کھو جنہ نور ہے میرے پتر دے چہرے دا نور چمکا پہ ہمارا حضرت سیدنا یوسف علیہ السلام دی ولادت باسادت جدو کنان شہر بھی چوئیے ہن ایتھے میں زمنن ایک بات کرنا چاہنا او جناب یوسف دی ولادت ہوئے کہ صرف شہر کنان روشن ہوئے جدو تیرے تے میرے کریم نبی دی ولادت ہوئے اما جی سیدہ آمینہ فرمانیاں نے خارج منی فرمایا جدو حضور دی ولادت ہوئی ہے ہر پاسے نوری نور سی اور میں کہا جدو جناب یوسف دی ولادت ہوئے تے صرف کنان روشن ہوندہ ہے تے جدو میرے آقا کائنات وچوں سارا جہان روشن ہو جانا ہے
حضرت یعقوب علیہ السلام نے پتر دا نام رکھیا یوسف یوسف ایک روایت پیش نظر 2 سال دی جدو جناب یوسف علیہ السلام دی عمر مبارک ہوئی ہے 2 سال تو بعد جناب رحیل دے بطن وچوں اللہ کریم نے جناب یعقوب علیہ السلام نو ایک ہور پتر عطا کیتا ہے آپ نے اس پتر دا نام رکھیا بنیامین بنیامین حضرت یوسف علیہ السلام دا سکا پھرا اے ماں والوں بھی سکا تے باپ والوں بھی سکا نام رکھیا جناب یعقوب علیہ السلام نے پتر دا نام رکھیا بنیامین ایک روایت پیش نظر حضرت بنیامین علیہ السلام حج چند دنہ دی ہوئے سن کہ جناب بنیامین اور جناب یوسف دی والدہ حضرت سیدہ رحیل رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہو گیا جدوں جناب یوسف دی والدہ جناب رحیل دا وصال ہویا کہ جناب یوسف علیہ السلام دے باپ جناب یعقوب علیہ السلام آپ نے سوچیا میرے کول تے پتر بنیامین ہے اس کلے دی تے میں پرورش کرانگا اس دوجے یوسف نو کون پرورش دے گا ایک روایت پیش نظر ہے جناب یعقوب علیہ السلام دی بڑی بہن آکیاں دی ویرا یہ میرے دل دی تمنا ہے کہ تو بنیامین نو پال لے کہ یوسف نو میں اپنے گھر وچ لے جانی ہوں جناب یعقوب علیہ السلام نے فرمایا بہن یہ دل تے میرا نہیں کردہ کہ یوسف کی لمحے دی خاطر بھی میرے تو جدائے ہوئے لیکن یہ تیری مرضی ہے کہ ٹھیک ہے تم اپنے گھر بھی چلے جا سیدنا یوسف علیہ السلام اپنی پھپھی دے گھر چلے گئے ایک روایت پیش نظر جدو جناب یوسف علیہ السلام دی 4 سال دی عمر ہوئی ہے 4 سال دی عمر کہ جناب یوسف علیہ السلام دا طریقہ کیے سارا دن جناب یعقوب کو لڑائیں نے جدو رات پہندی ہے اپنی پھپھی دے گھر چلے جاندے نے جناب یوسف علیہ السلام دی جدو 4 سال دی عمر ہوئی ہے ایک دن جناب یوسف علیہ السلام جناب یعقوب علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئے نے اس ٹائم جناب یعقوب دی بارگاہ دی اندر آپ دے باقی بھی سارے بھرا بیٹھے ہوئے سن جناب یوسف علیہ السلام آکے کہنے نے ابا جی آج راتی میں ایک عجیب خواب تکیا ہے جناب یوسف علیہ السلام کہنے نے ابا جی آج راتی ایک عجیب خواب میں ویکھیا ہے یعقوب علیہ السلام نے فرمایا پتر یوسف کیڑا خواب تکیا ہی جناب یوسف علیہ السلام عرض کر دے ابا جی میں خواب ویکھیا ہے میں تے میرے 11 بھرا اسی سارے ایک سر سبز و شاداب میدان وچ بیٹھے ہوئے ہیں ابا جی ساڈے سارے بھراواں دے ہتھاں دے اندر سوٹے نے اسی ڈنڈے پھڑے ہوئے نے ابا جی اسی اس میدان وچ ابا جی سارے بھراواں نے اپنے سوٹے زمین وچ گڈے نے ابا جی میں عجیب منظر ویکھیا ہے یعقوب علیہ السلام نے فرمایا پتر کی ویکھی ہن توجہ رکھنا یعقوب علیہ السلام دی گود وچ جناب بنیامین بیٹھے نے سامنے جناب یوسف علیہ السلام بہ کے خواب بیان کر دے رہے باقی 10 بھرا سامنے کھلوتے نے جناب یوسف علیہ السلام کہنے رہے ابا جی عجیب منظر ویکھیا ہے جدوں اساں 12 بھراواں نے زمین وچ سوٹے گڈے نے ابا جی میں ویکھیا ہے میرے سارے بھراواں دے سوٹے سکے دے سکے رہ گئے نے اے میرا سوٹا ہرا ہویا ہے اونوں پتے لگے نے نال پھل بھی لگیا ابا جی میں بڑا عجیب خواب تکیا ہے جناب یعقوب علیہ السلام نے جدو پتر دا خواب سنیے کہ آپ نے سوچیا اگر دی میں تھوڑی جی وضاحت نہ لے دی میں تفصیل بیان کی تھی این ممکن ہے اے دے دوجے پراواں دے دل وچ کدھر نفرت نہ پہ جائے یوسف علیہ السلام دی جناب یعقوب علیہ السلام نے فرمایا پتر اس خواب دی تعبیر ہے اللہ تینو بلند اقبال کرے گا تینو اچھیاں شانہ عطا کرے گا تے پترا تیرے سارے بھرا تیری زیر کفالت زندگی گزارن گے بس اتنا کو جملہ جناب یعقوب علیہ السلام نے بیان فرمایا روایتی چاند ہے کچھ عرصے تو بعد پھر جناب یعقوب علیہ السلام کی بارگاہ دے اندر جناب یوسف علیہ السلام آئے نے اس ٹائم جناب بنیامین کول بیٹھے نے اور جناب بنیامین دے کول آپ دے ماسی دے پتر ایک دا نام شمو
مصنوع نے دوجے دا نام لاوی ہے وہ بھی قریب بیٹھی ہوئے نے کہ یوسف علیہ السلام کہنے نے ابا جی آج راتی میں ایک عجیب خواب ویکھیا ہے یوسف علیہ السلام نے فرمایا پترا یعقوب علیہ السلام نے فرمایا پتر یوسف کیڑا خواب تکیا ہی کہ جناب یوسف علیہ السلام عرض کر دے ابا جی خواب میں اے تکیا ہے کہ میں ایک جگہ تے بیٹھا ہویا ہاں کہ میرے سارے بھرا میرے سامنے بیٹھے ہوئے نے ابا جی میں ویکھیا ہے کہ میرے ہاتھ دے وچوں پانی دے چشمہ جاری ہویا ہے کہ میرے سارے بھرا او چشمے وچوں پانی پیوی جاندے نے ابا جی میں بڑا عجیب خواب تکیا ہے یعقوب علیہ السلام نے جدوں پتر دا خواب سنیا ہے آپ نے دیکھ کے فرمایا پترا اس خواب دی تعبیر ہے اللہ تینوں بادشاہی عطا فرمائے گا اللہ تینوں بادشاہی عطا فرمائے گا اللہ تینوں تخت عطا فرمائے گا کہ تیرے دور حکومت دی اندر قید پہ جائے گا تیرے بڑا بھوکے ہون گے جدو تیرے دور حکومت قید پوے گا کہ تیرے سارے بھرا تیرے دربار وچ جان گے پترا اس خواب دی تعبیر ہے جدو تیرے دربار وچ جان گے تو انہاں سارے انو گندم بھی دے گا تے اناج بھی دے کے ٹورے گا اچھا ہن پیر صاحب میں انہاں لوکاں کو سوال کرنا چاہنا جڑے نبیاں دے علم غیب تے اعتراض کر دیں جڑے کم بعد کئی سال بعد جا کے ہونے نے اللہ دے نبی کئی سال پہلے ہی سارا کچھ دس دے پہلے فرمایا پترا اللہ تینوں حکومت عطا کرے گا تیرے دور اچ کیا پہ جائے گا یہ تیرے پرا سارے تیرے دربار ہی جان گے تو انہوں گندم اور اناج دیویں گا اور سارے تیری کفالت زندگی گزارن گے جدو جناب یعقوب علیہ السلام نے خواب دی تعبیر بیان کی تھی نا تو جڑا کول بیٹھا سی نا لاوی اور شمون انہاں دوہاں ایک دوسرے والو ویکھیا تے دو بے اٹھ کے چلے گئے اپنے پراواں باقیاں دے کول یہودا دے کول روئیل دے کول باقی سارے جا کے اندر اے یوسف نے آج پھر نمی خواب سنا دیتی تو ابا جی نے آکھیا بھی قید پوے گا کہ اللہ تینوں بادشاہی عطا کرے گا یہ سارے تیرے پرا تیرے کول جان گے تے تو انہوں گندم دیویں گا عجیب خواباں کڑ کڑ کے سنائی جاندے ابا جی نے پراؤں دینا تے پرا میاں صاحب فرماندے نے پائیاں دے سجن ہوندے تے پائی پائیاں دے ویری ہوندے تے پائی پائیاں دیاں باواں پرا سجن بھی نے تے دشمن بھی نے دل وچ حسد دی چنگیاری بھڑک اٹھی روایات چاہتا جناب سیدنا یوسف علیہ السلام اپنی پھپھی دے گھر سن تے ایک دن جناب یعقوب علیہ السلام نے فرمایا پہن اور مختلف روایات نے ایک روایت جناب یوسف علیہ السلام دی عمر 7 سال دی ہو گئی جناب یعقوب علیہ السلام نے فرمایا پہن بڑا عرصہ تیرے کو رہ گیا تے ہون میرا دل کردہ کہ یوسف نو میں اپنے گھر لے جاؤں مفسرین کرام فرماندے نے حضرت یوسف علیہ السلام دی پھپھی دے دل وچ اللہ نے یوسف علیہ السلام دی محبت بڑی زیادہ پا دی تھی ہون پھپھی دا دل نہیں کردہ کہ یوسف میرے گھروں جائے تے سوچ دیا نے ہون میں کیڑی سکیم بناواں کہ یوسف میرے گھروں نہ جائے کی کراں ایک ذہن ایک سکیم سوچی تے کہہ دیا نے پائی تو آج یوسف نو رہن دینا کل آ کے لے جائیں اور اس دور دے اندر شریعت اے قانون سی کہ اگر کوئی بندہ چوری کرے نا چوری تو چوری کردہ جڑا بندہ جس نے چوری کیتی ہے اس بندے کو چور کو مال برآمد ہو جائے شریعت دا قانون ہے سی کہ جدے کو مال برآمد ہویا ہے نا تو جدہ مال برآمد ہویا ہے او مالک اس چور نو 1 سال تک اپنے گھر وچ نوکر بنا کے رکھ سکتا ایک قانون سی اس دور ہے رات گزری اگلا دن ہویا جناب یعقوب علیہ السلام جدو لین واسطے آن لگے نا ادھر جناب یوسف علیہ السلام دی پھپھی نے کی کیتا جناب یوسف علیہ السلام نے نہلایا تے کپڑے پہنان لگیا نا حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ایک کمر بند سی کمر بند پٹکا او کمیز پوان لگیا نا کمیز پہنان تو پہلے آپ دی پھپھی نے جناب یوسف علیہ السلام دے کمر دے ہوتے وہ پٹکا بن دیتا بن کے ہوتے کمیز پا دیتی جناب یعقوب علیہ السلام آئے پہن تیار ہے منڈا ہاں جی تیار ہے لے جاؤ جناب سیدنا
یعقوب علیہ السلام یوسف علیہ السلام لے کے اپنے گھر چلے گئے جدو اپنے گھر آئے نا ادھر جناب یوسف علیہ السلام دی پھپھی نے کر رولا پا دیتا او لوگوں میری تو چوری ہو گئی ایڈا قیمتی تبرک میرے گھروں غائب ہو گیا سوٹ کیس پھول دیاں نے پیٹیاں پھول دیاں نے بسترے ویکھ ادھر ویکھ کی ہویا آنڈی گوانڈی پچھلے کی ہویا او ابراہیم علیہ السلام دا کمر بند جڑا ابراہیم علیہ السلام نے جناب اسحاق نو دیتا اسحاق علیہ السلام نے جہیز وچ مینوں دیتا سی میرا تے او قیمتی کمر بند چوری ہو گیا پتہ نہیں کون ہے جڑا میرا کمر بند لے گیا ہن بنیا تے آپ سی کمیز کمر دے نال آپ ٹڑیاں تے جناب یعقوب علیہ السلام دے گھر آئیاں آ کے نے بھائی جان یوسف آزادانہ میرے گھر پلیا ہے یوسف نو کدھرے پوچھو بھئی ایک کمر بند اے تے نہیں لے کے آیا جڑا جملہ یعقوب علیہ السلام نے بولیا آپ نے فرمایا پہن میرا پتر جڑا صورت دا سونا ہے نا سیرت دا او دے نالوں ود کے سونا ہے میرا پتر چور نہیں نے کہا نہیں بھائی میں کدوں نہیں ابھی چور ہے میں کہنی ہو سکتا ہے تبرک سمجھ کے کدھرے نال نہ لے آیا ہوئے جناب یعقوب علیہ السلام کہتے ہیں اچھا پہن تو آپ دیکھ لے ہن بنیا چونکہ آپ سی جدو کمیز چکی نہ تو تھلو نکل آیا آپ جناب یعقوب علیہ السلام مسکرا پہ ہس کے اندر پہن سمجھنا تے میں بھی ہیں وہاں جی میں یوسف دا فراق گوارا نہیں نہ کردا تو بھی یوسف دا فراق گوارا نہیں کر دی ٹھیک ہے پہن بھائی جان پھر تو انہوں پتہ ہے نا ساڑی شریعت چکم کی ہے ہن میں ایک سال پورا انہوں رکھنا جے پورا ایک سال میں انہوں اپنے گھر رکھنا ہے جناب یعقوب علیہ السلام فرمایا ٹھیک ہے پہنا جی میں تیری مرضی ہے لے جا حضرت یوسف علیہ السلام نے اپنی پھپھی لے آئی کر مفسرین کہندے نے کچھ عرصہ ہی جناب یوسف علیہ السلام اپنی پھپھی دے گھر رہے کہ جناب یوسف علیہ السلام دی پھپھی دا وصال ہو گیا فوت ہو گئی یعقوب علیہ السلام پھر اپنے پتر نو اپنے گھر لے آئے ایک روایت دے پیش نظر یوسف علیہ السلام دی عمر جدو 11 سال ہوئی 11 سال تو یوسف علیہ السلام اپنے باپ دی گود وچ سر رکھے آئے یوسف علیہ السلام نے تو گود وچ سر رکھ کے ستے پیر اچانک یوسف علیہ السلام ڈر کے اٹھے جدو یوسف علیہ السلام ڈر کے اٹھے نا تو سانس پھلے آئے تو چہرے تے گھبراہٹ ہے یعقوب علیہ السلام پتر دی پیشانی نو چمیا بیٹا کی گل ہے کیوں پریشان ہے عرض کر دے ابا جی میں بڑا عجیب خواب دیکھے پتر کی خواب دیکھے تو سنو جناب یوسف علیہ السلام نے جڑا اپنا خواب بیان کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ اجمالاً ذکر فرمایا تفصیلاً ذکر مفسرین کرام نے تفسیراں وچ بیان فرمایا او خواب دا جناب سیدنا یوسف علیہ السلام عرض کر دے ابا جان میں تھوڑی گود وچ ستا آیا سا اچانک میں ایک عجیب خواب ویکھیا ہے یعقوب علیہ السلام نے فرمایا پتر یوسف کی خواب ویکھیا یعقوب علیہ السلام عرض کر دے ابا جی میں خواب ویکھیا کہ میں ایک پہاڑی دے اتے بیٹھا ہویا پہاڑی تے بیٹھیا ہویا ابا جی میں ویکھدا کیاں چار چپیرے پہاڑی دے جتنا بھی علاقہ ہے سارا سرسبز و شاداب علاقہ ہے ابا جی پہاڑی تے بیٹھیاں اچانک میں اپنی نظر نو آسمان وال بلند کیتا ہے ابا جی جدوں میں اپنی نظر آسمان وال چکی ہے ابا جی میں خواب وچ ویکھیا ہے پہلے آسمان دا دروازہ کھل گیا ہے اے دوسرے آسمان تے میری نظر گئی ہے اے دوسرے آسمان دا بھی دروازہ کھل گیا میں تیسرے آسمان وال ویکھیا تیسرے آسمان دا دروازہ بھی کھلے تے میں چوتھے آسمان وال ویکھیا چوتھے آسمان دا دروازہ بھی کھلے میں پنجویں والوں ویکھے پھر پنجویں آسمان دا دروازہ کھلے میں چھویں آسمان والے ویکھے چھویں تو بعد میں ستویں آسمان والے ویکھے ابا جی میں جدو ستاں آسماناں نو ویکھیا ہے یعقوب علیہ السلام روایتی چاہندا ہے ادھر پتر خواب بیان کری جاندا ہے کہ یعقوب علیہ السلام دی اکھاں وچوں چھم چھم آنسو نکلی جاندے نے یعقوب علیہ السلام زارو کی تار روئی جاندے نے آپ نے فرمایا پتر جدو ستاں آسماناں دے دروازے کھلے نے پھر
کی ہویا ہے کہ جناب یوسف علیہ السلام عرض کر دینے ابا جی جدو میں ستائیں آسمانہ دے دروازے کھلے ویکھے نے کہ میں ویکھیا ہے آسمان تو 11 تارے اترے نے آکے انہاں مینوں سجدہ کیتا ہے او دا ذکر اللہ نے قرآن چ ارشاد فرمایا سورہ یوسف حضرت یوسف علیہ السلام کہنے ہیں یا ابتی انی رأیت 11 کوکبا ابا جی جدو آسمانہ دے دروازے کھلے نے کہ میں ویکھیا ہے آسمان تو 11 ستارے اترے نے کہ 11 تاریاں آ کے مینوں سجدہ کیتا ہے ابا جی نالے میں کچھ ہور بھی ویکھیا ہے یوسف علیہ السلام دا جدو اے جناب یعقوب علیہ السلام جملہ سنے ہو آپ نے فرمایا پترا ہور کی ویکھیا ہی کہ جناب یوسف علیہ السلام عرض کر دے یا ابتی انی رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين شیر سن کے بے شک ہولی سبحان اللہ قرآن سورہ یوسف مل کے درہ دووے ہاتھ جو کیا کو اللہ دی پاکی در بیان جناب یوسف علیہ السلام عرض کر دنی ابا جی میں ویخدہ کیا رأیت 11 کوکبا ابا جی میں 11 تارے ویکھے نے 11 تارے ویکھے نے اور پتر کی ویکھی آئی والشمس والقمر ابا جی میں سورج نو بھی ویکھے تے چاند نو بھی ویکھے پتر سورج تے چاند تے تارے کی کر رہے سن اللہ اکبر قرآن دا کیا اسلوب ہے بیان کرنے دا یوسف علیہ السلام کہنے ہیں رأیتهم لی ساجدین ابا جی میں ویکھی آئے وے 11 تارے چاند تے سورج سارے منو سجدہ پہ کر دینے ابا جی میں ویکھیا 11 تارے چاند تے سورج ابا جی میں سجدے کر رہے ہیں یعقوب علیہ السلام نے جدو پتر دا خواب سنیا مفسرین کرام فرماندے نے خواب سن کے نا یعقوب علیہ السلام دی اکھاں میں آنسو آ گئے رو پہ تے خواب دی تعبیر بیان کرن تو پہلے اللہ دے نبی نے پتر نو ایک جملہ آکھیا جڑا جملہ جناب یعقوب علیہ السلام نے اپنے پتر نو فرمایا اللہ نے اس جملے نو بھی قرآن چ لکھیا محبت نہ بولیے ذرا سبحان اللہ انہوں پتا شیرہ تے تسی چوکھے بول دے ہو آج قرآن ہے ذرا پیار نہ لاکھو سبحان اللہ منو بھی آپائی ساجد صاحب بھی تھے دیگر دوست فرما پائی آباد جی قرآن حدیث ذرا زیادہ پڑھا کرو لہون پتہ لگے گا ان کے نہ کو قرآن حدیث سن دے تسی اگلے جمعے انشاءاللہ نال احادیث بھی ہون گیاں آج صرف قرآن ہے اگلے جمعے نال احادیث بھی چلن گیاں پیار نال محبت نہ بولیے ذرا سبحان اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدو لک کیدا الشیطان للانسان عدو مبین قال یا بنیا آپ نے فرمایا او میرے پترا لا تقصص رؤیاک علی اخوتک میرے پتر آجڑا خواب منو سنائی نہ اپنے پراوانو نہ سنائی پراوانو نہ دسی ابا جی کیوں آپ نے فرمایا فَيَكِيدُ لَكَ كَيْدًا تیرے خلاف کوئی پٹھیاں سکیمہ چلن گے ان الشیطان للانسان عدو مبین اور امام راضی دا تھے جملہ سننا امام راضی کی فرماندے نے یعقوب علیہ السلام نے فرمایا ان الشیطان للانسان عدو مبین پترا
یہ خواب اپنے پراواں نوں نہ سنائی. کیوں؟ اس واسطے کہ شیطان انسان دا بڑا بڑا دشمنی. ہن امام راضی دا جملہ سناواں کی ہے. آپ فرماندے نے ایک ہوندا ہے انسان، ایک ال انسان. ایک خالی انسان ہے، ایک ال انسان ہے. فرماندے نے انسان ہر انسان مراد ہے. جویں کتاب ہر کتاب، تو جدو ال کتاب آکھیا جائے نا، ال کتاب وہ عام کتاب نہیں، اس تو قرآن مراد لیا جاتا ہے. فرماندے نے انسان ہر انسان مراد لیا جا سکتا ہے، پر جدو ال انسان آوے پھر عام انسان نہیں، خاص انسان ہے. جناب یعقوب علیہ السلام نے دسیا پترا تو عام انسان نہیں، خاص انسان ہے، رب دا نبی ہے. تے پترا شیطان نبیاں دا بڑا بڑا دشمنی، اے خواب پراواں نوں نہ دسی. اینی گل کر کے تے اللہ دے نبی نے اس خواب دی تعبیر بیان فرمائی. محبت نہ بولیے ذرا سبحان اللہ. اللہ دے نبی سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا پتر سن لے اس خواب دی تعبیر پوچھیا. جی ابا جان. جناب یعقوب علیہ السلام نے فرمایا سن بیٹا وَكَذَلِكَ يَجْتَبِيكَ وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَى أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ. فرمایا پتر وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ. فرمایا پتر اسی طرح تیرا اللہ تینوں چن لوے گا. وَكَذَلِكَ اور اسی طرح يَجْتَبِيكَ اللہ تجھے چنے گا. اللہ اکبر. یجتبیک ربک تیرا رب تینوں چن لوے گا. وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ تے پترا اللہ تینوں خواباں دا علم سکھائے گا، تینوں علم عطا فرمائے گا. وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ تے پترا اللہ تیرے تے اپنیاں نعمتاں مکمل کرے گا. وَيُتِمُّ نِعْمَتَهُ علیک پتر اللہ تیرے تے اپنیاں نعمتاں مکمل کرے گا. تے اگے کی آندے نے وَعَلَىٰ آلِ یعقوب تیرے تے بھی مکمل کرے گا تے یعقوب دی آل تے بھی مکمل کرے گا. کما اتمہا علی ابویک من قبل ابراہیم و اسحاق پتر انجی مکمل کرے گا جی میں تیرے ماپیاں تے بھی کیتا ہے اور اس تو پہلے جناب ابراہیم اور اسحاق تے بھی اپنی نعمتوں مکمل کیتا ہے. اِنَّا رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ بے شک پترا تیرا رب علم والا بھی ہے تے حکمت والا بھی ہے. اللہ اکبر. اچھا ہون توجہ. یوسف علیہ السلام نے ایک خواب اپنے پراوانوں نہیں سنایا، جا کے اپنی ماسی ولیہ نو سنا دیتا کہ میں خواب میں کیا ابا جی نے تعبیر بیان کی تھی. تے آپ دی ماسی نے اپنے پتر شمون نو دس دیتا. شمون نے لاوی نو دسیا، لاوی نے یہودا نو دسیا، یہودا نے روئیل نو دس دیتا. وہ چل دیاں سارے پراواں تک گل پھیل گئی. ہن مفسرین کرام خصوصاً تفسیر معالم التنزیل دے اندر، تفسیر روح البیان دے اندر، تفسیر مدارک دے اندر، تفسیر کشاف دے اندر تمام مفسرین نے لکھیا. فرماندے نے جدو یوسف علیہ السلام دے پراواں تک ایک خواب پہنچے آنا تو سارے پرا پنڈوں باہر نکل کے نہ ایک جا کے جنگل وچ سارے پرا کٹھے ہو کے بہ گئے. تو بہ کے آندے کی نے آندے نے یارو ساڑا پرا یوسف ہر روز کوئی نہ کوئی نوی تو نوی خواب بنا کے نہ تے ابے نو سناندہ رہندا تے باپ دا دل جتدا رہندا ہے. تے ساڑا باپ ساڑے نال اونا پیار نہیں کردا جنہ یوسف نال کردا. تے اے دے بارے وچ کچھ سوچو کی کرنا چاہیے.
ہن سنو جیڑا جملہ انہاں اوتھے بہ کے بولیا اللہ نے اس جملے نو بھی قرآن وچ لکھ دیتا اس جملے نو بھی اللہ نے قرآن پاک وچ نقل فرمایا اللہ کریم فرماتا ہے اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین سارے بولے آندھنے بیکھو ابا جی ساڑھے نالو چوکھا یوسف دے نال پیار کر دینے حالانکہ اسی اس باما ایک گروہ ایک جماعتا ایک ساڑھا وجکا ہے لیکن ابا جی ساڑھے نالو زیادہ یوسف نال پیار کر دینے کی کریے ایدے بارے وچ ہون جدو اتنا جملہ بولیا ہے اللہ دا قرآن کہیں ہے اللہ فرمانا ہے ایک وچوں بولیا بولے کہنا اقتلو یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین ایک وچوں بول کے آندہ ہے جے ایدے تو جان چھڑانی یہ تے انج کرو اینو قتل کر چھڑو اقتلو یوسف نو قتل کر چھڑو اوِترہوہ ارضا یخلو لکم آندہ یا انج کرو اینو کسے کھلے میدان چھڑ داؤ میدان چھڑ داؤ اوتھا ہی روے گا ساڑی جان چھٹی روے گی وجہ ابیکم تے توڑے پیو دی محبت پھر تو آنو لبے گی باپ دا چہرہ توڑے حل ہو جائے گا ساری شفقت توڑے تے ہو جائے گی وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ ہن جملہ سننا آندے نے ایک باری انہوں یا قتل کر چھڑو یا کدھر چھاڑا ہو تے بعد وچ پھر نیک بن جایا بعد وچ بولو تو صحیح ماشاءاللہ سارے بولو کی آندے نے نیک بن جایا جدو ایک نے آکھنا قتل کر چھڑو قرآن پاک دے اندر اجمالاً ذکر موجود ہے تفصیلاً قرآن پاک دی تفاسیر ہے مفسرین کرام فرماندے نے انہاں دے وچوں شمون بولیا شمون نے بول کے آکھیا انہوں نے کہا نا بھائی نا چونکہ اے ماسی دا پتر بھی سی نا انہیں آکھیا جے یوسف قتل ہو گیا نا تے باپ نو تے دکھ ہونا ہے تے میری ماں نو بھی دکھ ہونا ہے کیونکہ وہ دا اپنے میں اللہ قرآن کی فرمانا ہے اللہ کریم فرمانا قال قائل منکم لا تقتلوا یوسف او القوه فی غیابت الجب ایک بچو بولا انہوں نے کہا نا بھائی نا اینو قتل نہ کرے آئے کی کرو اس طرح کرو اینو کسے ڈونگے کھوج سوٹا ہو کتھے بولو صحیح اتھے سوٹے ہو اینو کھوج سوٹے ہو یلتقت ہو بعد السیارت ان کنتم فائلین وہ اینو کسے کھوج سوٹے ہو تے کوئی آپ میں لنگ دا ہوندہ جاندہ کافلہ اینو کڑ کے اپنے نال لے جائے گا تسی سارے سوکھے ہو جاؤ گے انہاں کیا انہیں کرو اے تو آقتا دیتا ہے وہی انہوں کسے کھوج سوٹا ہو پر یوسف نو کروں لے کے کیویں جائیے یوسف تے ہر ٹائم یعقوب علیہ السلام نے کور رہی ہے کھڑیے کیویں انہوں کیویں لے کے جائیے شہر کنان تو باہر نکل کے بیٹھے سن سوچ دے سن پہ کہ بھئی یوسف نو کیویں لے کے جائیے باہر مفسرین کرام فرماندے نے وہ بیٹھے سن تے ایک بڑھا جا بابا آ گیا سوٹی ٹیک دیا نا کھونڈا ٹیک دیا آ گیا انہاں ویکھیا بابا ہے بڑا خوبصورت بابے دا چہرہ ہے بھائی بڑا مرنجا تے کیا بات ہے بابے دی بابا جی کتھوں آئے ہو انہاں کہا میں اتھوں ایک لنگ دا سا پیا مسافر ہاں تے تہاڈیاں شکلاں ویکھیاں نے تے مینوں لگا ہے بھائی تسی پریشان ہو تے تہاڈی پریشانی میرے تو جری نہیں گئی ویکھی نہیں گئی تے میں تہاڈے کول آیا کی گل ہے پترو پریشان لگ دے ہو ستائے لگ دے ہو مینوں کسے دے انہاں کہا بابا جی کی پوچھ دے ہو واقعی تساں ساڑیاں صورتاں صحیح پڑھیاں نے اسی واقعی ستائے ہیں نے کہا کدے انہاں کہا جی ساڑا ایک بھرا ہے جدا نام ہے یوسف جد تک وہ پیدا نہیں سی ہویا تو ساڑا پیو ساڑنا بڑی محبت کردہ سی جدوں دا وہ پیدا ہو گیا تے باپ تو دے نال زیادہ محبت کردہ ہے
تے ساڈے نال اونی محبت نہیں کردا. انہیں کہا تواڈے پیو دا نام کی ہے؟ انہوں نے کہا جی ساڑھے پیو دا نام ہے حضرت یعقوب علیہ السلام. ہون مفسرین کرام فرماندے نے وہ جڑا بابا آیا سی نا وہ شیطان لعین سی. تے شیطان بول کے پتہ کی آندا ہے؟ آندا اچھا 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 تسی یعقوب نبی دے پتر ہو. تے مفسرین کرام فرماندے نے کہکا مار کے ہسیا. آندا بھی بڑا افسوس ہویا ہے تواڈیاں گلاں سن کے اس تو پتہ لگیا بھی تواڈا پیو یعقوب تے اللہ دا نبی نہیں. انہوں نے کہا جی بالکل. پھر گل تو ٹھیک نہیں نا تواڈے پیو نے پھر انصاف نہیں کیتا. کی آندا سارے بولو ذرا. ایتھے ہن میں تواڈا ایک توجہ تواڈی ایک پاسے کروانا چاہنا. اگرچہ ذکر یوسف علیہ السلام دا لیکن جتھے آقا کریم دی گل آوے گی وہ ضرور کراں گا. شیطان بول کے آکھن لگا بھی تواڈا باپ تے اللہ دا نبی ہے. تے پھر تواڈیاں گلاں سن کے تے میں اس نتیجے تے پہنچیا بھی تواڈے پیو نے تواڈے نال انصاف نہیں کیتا. نبی دے بارے وچ اے خیال رکھنا کہ اللہ دا نبی انصاف نہیں کردا اے مومن نہیں کہہ سکدا شیطان ہی کہہ سکدا ہے. بلکہ آؤ میں نہیں کہندا حدیث کہندی مسجد نبی وچ میرے آقا مال ونڈدے سن پے. مال ابو داؤد شریف دے حدیث سیاستہ وچ موجود ہے. حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم مال غنیمت تقسیم کر رہے ہیں. ایک بندہ وچ بندہ اٹھیا تون سکی جئی سر تے ٹنڈ پنڈو پنڈ تے رائے ونڈ سکی جی گردن ہو دی تے پیٹ دا وچ وڑیا دبلا پتلا. اٹھ کے کھڑا آیا اٹھ کے کی آندا ہے؟ آندا اے عدل یا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم ذرا انصاف کرے آجے. کیا کیا ہن اس شیطان دا جملہ یاد ہے؟ انہیں آکھیا بھی تواڈے پیو یعقوب نے انصاف نہیں کیتا. اے بندہ بول کے کی آندا ہے؟ اے عدل انصاف نال ذرا ونڈیا جے. اگرچہ بظاہر جملہ کوئی غلط نہیں ہے وہ کسی نے بندہ کہ اچھا یار انصاف نال ذرا ونڈی جملہ بظاہر غلط نہیں پر حدیث ہی وچ آندا ہے جدوں اس اے جملہ بولیا ہے نبی پاک دا غلام سیدنا فاروق اعظم حضرت عمر بن خطاب دے جدو کنہ وچی آواز آئی ہے آپ نے تلوار دے دستے تے ہاتھ رکھی ہے تلوار کٹی ہے. عمر بن خطاب اٹھ کے کھڑے ہو گئے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا مینو اجازت دیو اس بے ایمان دا میں گاٹا لا چھڑا. انہیں کیوں انہا جملہ آکھی ہے کہ اے اللہ دے نبی انصاف کرے آجے اے اللہ دے نبی انصاف کرے آجے. حضور کیا اے دا مطلب تے پھر اے ہویا نا کہ اللہ دا نبی بھی والا بے انصافی کر سکتا ہے. اے یا رسول اللہ مینو اجازت دے دیو. ہن سننا میرے نبی دا جملہ میرے نبی نے فرمایا عمر اینو چھڑ دے عمر اینو چھڑ دے. حضور کیوں فرمایا اے دے وچوں ایک ایسی قوم آئے گی جڑیاں بڑیاں نمازاں پڑھ دی ہوئے گی تسی اپنیاں نمازاں نو اونا دیاں نمازاں دے سامنے حقیر جانو گے. اینا قرآن پڑھن گے کہ قرآن تے پڑھن گے مگر اونا دے حلق تو تھلے نہیں اترے گا. میرے کریم نبی نے فرمایا عمر نمازاں پڑھن گے زکاتاں دین گے تسبیحات کرن گے قرآن پڑھن گے لیکن قرآن اونا دے حلق تو تھلے نہیں اترے گا. فرمایا قرآن تے پڑھ دی ہون گے پر فرمایا عمر سن لے او دین وچوں انج نکلن گے جویں شکار وچوں تیر نکل جاندا ہے. گرامی قدر حضرات یہ تھے آخری دو تین جملے عرض کرنا چاہنا. پتہ لگیا سجنا اللہ دے نبی دی عصمت تے حملہ کرنا اللہ دے نبی دے بارے وچ اے عقیدہ رکھنا کہ اللہ دا نبی بے انصاف ہے اللہ دا نبی انصاف نہیں کردا. اے کوئی مسلمان نہیں کہہ سکدا اے تے بے ایمان شیطان ہی کہہ سکدا ہے. جدوں اس شیطان نے جملہ بولیا ہے کہ یعقوب علیہ السلام دے 10 پتر کہنے نے بابا جی سانو دسو پھر اسی کی کریے تے شیطان بول کے آکھن لگا آندا تسی انج کرو سارے رل کے یوسف کول جاؤ تے یوسف دے سامنے جا کے اے باغاں دیاں گلاں کرو اے بہاراں دیاں گلاں کرو. آج کل ویکھو جنگلاں وچ کتنی بہار آئی ہے تے جا کے یوسف دے سامنے اے دوڑ دیاں گلاں کرو شکار دیاں گلاں کرو اے یوسف نو اپنے نال مائل کرنے دی کوشش کرو. جدوں یوسف تھوڑے نال
نال جنگل وچ آن واسطے تیار ہو جائے کہ پھر یوسف نو آکھیا جائے کہ ابا جی اگے جا کے تسی گل کرو جدوں یوسف جا کے یعقوب علیہ السلام نو گل کرے گا اتوں تسی بھی ٹر جایا جے اے یعقوب علیہ السلام تہانوں تے انکار کر سکدے نے پر یوسف نو انکار نہیں جے کرنگے ہن اگلے جملے سنیا جے تے بات نو اختتام تک لے جانا چاہنا وا اے جدوں جناب اے یعقوب علیہ السلام دے 10 پتر گھر وچ آئے نے تے یوسف علیہ السلام نو لے کے بہ گئے اے یہودا کہندا ویکھنا ویر یوسف تو ساڈا بھرا ہے ساڈے ایک اسی سارے ایک باپ دی اولاد آ تے ویکھنا یوسف اسی جنگلاں وچ جانے ہاں اسی دوڑاں لانے ہاں اسی شکار کرنے ہاں تے یوسف ساڈا بڑا دل دکھدا ہے جدوں اسی جانے ہاں تے تو ساڈے وچ نہیں ہوندا آخر تو بھی تے ساڈے باپ دا پتر ہے نا تو بھی تے ساڈا ویر ہے نا اے ویر چل ساڈے نال حضرت یوسف علیہ السلام نے جدوں بھراواں دیاں گلاں سنیاں نے تے میرے آقا دا ارشاد ہے حضور فرماندے نے کریم ابن کریم ابن کریم ابن کریم ہے فرمایا یوسف بھی کریم ہے او دا باپ یعقوب بھی کریم ہے او دا باپ اسحاق بھی کریم ہے او دا باپ ابراہیم بھی کریم ہے حضرت یوسف علیہ السلام نے جدوں بھراواں دیاں اے چکنیاں چوپڑیاں گلاں سنیاں نے بھراواں دیاں گلاں سن کے اے یوسف علیہ السلام کہندے نے ٹھیک ہے بھائی جان اج میں ابا جی نو عرض کراں گا تسی بھی میرے نال سفارش کریا جے اے یوسف علیہ السلام جدوں آپ آئے نے آ کے ابا جی کول بیٹھ کے کہندے نے ابا جان ایک گل عرض کرنی ہے فرمایا پتر یوسف گس کیڑی گل کرنی ہے عرض کیتی ابا جی میرے بھرا جنگل وچ جاندے نے ابا جی میں انہاں دے نال نہیں جاندا اج میرا دل کردا ہے ابا جی مینوں بھی اجازت دیو اے میں بھی بھراواں نال جا کے اے جنگل دیاں بہاراں ویکھنا چاہنا وا اے جنگل دے نظارے ویکھنا چاہنا وا علماء نے مفسرین نے لکھیا آندے نے جدوں جناب یوسف گلاں کردے نے اے یعقوب علیہ السلام دیاں اکھاں وچوں آنسواں دا دریا جاری ہو گیا ہے اے پتراں باقیاں نو تے انکار کر سکدے سن پر جدوں یوسف علیہ السلام نے کیا ہے ہن یوسف نبی نو انکار نہیں کر سکدے اللہ دے نبی ویکھ دے پینے پترا اے بظاہر تو تے سیر دیاں گلاں پیا کرنا ہے پر میری نگاہ ویکھ دی پئی ہے اے سیر بڑیاں لمبیاں جدائیاں پان والی ہے اے جناب یعقوب علیہ السلام جدوں پتر دے نال گل پہ کر دے نے اینی دیر نو 10 بھرا بھی آ گئے آ کے آندے نے ابا جی جڑی گل ہن پترا نے یعقوب نبی دی بارگاہ وچ آ کے کیتی ہے اللہ کریم نے اس نو بھی قرآن پاک وچ نقل فرمایا اللہ فرماتا ہے آ کے باقی یوسف دے بھرا بول کے آندے قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہ لناصحون ابا جی تسی ساڈے تے اعتماد کیوں نہیں کر دے حالانکہ اسی اے یوسف دے نصیحت کرنے والے ہاں ابا جی ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا لہ لحافظون ابا جی ساڈے نال یوسف نو ٹورو اے بھی باغ دیا جا کے موجاں پہ بہاراں لٹے جدوں پترا گل کیتی ہے اے یعقوب علیہ السلام نے یوسف نبی والو ویکھیا ہے تے ویکھ کے فرماندے نے قال انی لیحزننی ان تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون جیڑی گل پترا آ کے بعد اچ کرنی ہے نا اللہ دے نبی پہلے کر دے فرمایا پترو تسی آندے پہ ہو بھی انہوں کیوں نہیں ٹوڑ دے گل لے وے پتروں میں ڈر لگدا ہے تسی جاؤ تے کدھرے تسی دوڑ وچ اگے نکل جاؤ تے یوسف پیچھے کلا رہ جائے کدھرے انہوں بگیاڑ نہ کھا جائے ہائے ہائے کدھرے انہوں بگیاڑ نہ کھا جائے تسی کدھرے ہو تو غافل ہو جاؤ
دور ٹر جاؤ تو پچھوں کلا رہ جائے کدھر انہوں بگیاڑ نہ کھا جائے. جدوں آپ نے اینی گل کی نا تو پتر سارے کٹھے ہو کے بولے. اللہ دا قرآن کلا نہیں بولیا, قالو دا جملہ اللہ نے استعمال فرمایا. اللہ پر سبحان اللہ کو بس اگل مکا کے جائے. اللہ کریم فرماتا قالو لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون. ابا جی اگر ساڑھے ہوندے ہاں یوسف نو بگیاڑ کھا جائے تو پھر تے اسی کاٹا پان والے آچا. اور مفسرین کرام نے جڑا لکھیا آندھے نے بول کیا کریں وَنَحْنُ عُصْبَةٌ. ابا جی اسی ایک پورا جتھا ہاں, ایک گروہ ہاں, ایک جماعت ہاں, تے ساڑھے ہوندے ہاں یوسف نو بگیاڑ کھا جائے. اور مفسرین کرام نے پیر ناصر صاحب جملے لکھے کہندے نے کہ اے دسے پرا ایڈے کو طاقتور سن, ایڈے کو انہاں وچوں ایک پرا ایڈا طاقتور سی اگر شیر دے منہ وچ ہاتھ دے کے اینج کر کے کردا سی نا تو شیر دیاں براچھاں پاڑ کے رکھ چھڑدا سی. اور اتنے جری سن کہ درخت موٹے درخت نو پھاڑ کے اینج ہلا کے اینج کردا سی تو جڑاں تو پٹ کے سٹ چھڑدے سی. اتنے دلیر پتر جناب یعقوب علیہ السلام نے. آندھے نے ابا جی سی پوری جماعت جو ساڑھے ہوندے ہیں یوسف نو بگیاڑ کھا جائے تو ابا جی پھر تے اسی بڑے نقصان اٹھان والے ہیں. چون اللہ دے نبی سیدنا یعقوب علیہ السلام آپ نے جدو گلاں کیتیاں پترہ نے کیتیا تو یوسف علیہ السلام ابا جی ویکھو نا آندھے پہنے پائی جانتے اجازت دے دیو ہاں تسی اجازت دے دیو. اللہ دے نبی یعقوب علیہ السلام نے آپ نے فرمایا آپ دوجہ نو تو انکار کر سکتے سن پر یوسف نو انکار نہ کر سکے. اللہ اکبر. یہ تو اڑی اجازت ہوئے تھے بس ٹوڑ دیں اتھو قافلہ باقی اگلے جمعے تے لے جائیں. صرف 2 منٹ زیادہ نہیں, صرف 2 منٹ. سبحان اللہ پیار نہ لاکھا جدرہ. اللہ دے نبی سیدنا یعقوب علیہ السلام نے جناب یوسف علیہ السلام نو تیار کیتا. کیویں تیار کیتا لمبی ڈیٹیل ہے. علامہ اسماعیل حقی نے جڑا لکھا پورا گھنٹہ ایتھے لگ جانا. تیاری کیویں کیتی جناب یعقوب نے. جناب یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام نو تیار کیتا. تیار کر کے آپ نے اپنے پتر یہودا والوں ویکھیا. ویکھ کے فرمایا پتر یہودا تو انہاں ساریاں وچوں وڈا ہے. ویکھی پترا اس بھرا نو عام بھرا نہ سمجھی. پترا اے نبوت دا امین ہے. پترا اگر اینو پیاس لگے اے چشمیاں دا ٹھنڈا پانی پلائی. پترا اینو دھوپ نہ لگن دیویں, اینو سائے وچ بٹھائی. پترا اینو عام اپنا بھرا نہ سمجھی. اللہ اینو بڑیاں شاناں دے نال نوازن والا ہے. جناب یعقوب علیہ السلام سارے پترانو اس طریقے نہ نصیحت کر دینے. کدی یہودا نو فرمانے نے, کدی روئیل نو, کدی لاوی, کدی شمون, کدی یہودا. سارے پراواں نو جدوں نصیحت کر لی ہے کہ یعقوب علیہ السلام آپ نے جناب یوسف نو انج کر کے گود وچ اٹھایا ہویا ہے. 11 سال دا پتر. لیکن مفسرین فرمانے نے آپ سائے دی طرح پتر دے نال نال رہندے سن تے پتر نو ایک لمحے دی خاطر بھی کولوں جدا نہیں سن کر دے. جدوں آپ نال لے کے چلے نے چل دیاں ایک کنان شہر تو باہر ایک درخت ہے. اس درخت نو شجرۃ الوداع کیا جاندا ہے. اس درخت دے کول آ کے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے پھر اپنے پتر یوسف والوں ویکھیا ہے. سجنا میں تے تو نہیں جان دے پر اللہ دے نبی یعقوب جان دے نے. اج پتر جڑا بظاہر سیر واسطے جا رہا ہے اے ایک دن دی سیر نہیں, اے 2 دناں دی جدائی نہیں, اے 3 تے 4 دناں دی جدائی نہیں, اے 40 سالاں دی جدائی پین والی ہے. سجنو یاد کرو ذرا اپنے اپنے گرے بانی جھاتی مارو. اگر اس دور کسے دا بھرا امریکہ جائے, کسے دا بھائی انگلینڈ جائے, کسے دا بھائی عمرہ کرنے واسطے باہر دے علاقے وچ جائے, ہاں پتہ بھی ہوندا ہے کہ انہیں مہینے 2 3 4 مہینے سال تو بعد واپس آ جانے. پھر بھی جدو بھرا نو ملدا ہے, اے باپ پتر نو ملدا ہے, اکھاں وچ آنسو جاری ہو جاندے نے. سجنا اس باپ دا کیا عالم ہوئے گا جدو پتر یوسف نو ٹوریا ہے تے پتہ 1-2 دن دی جدائی نہیں, 40 سالاں دی لمبی جدائی پین والی ہے. آپ نے پتر یوسف نو چومے ہے. کدی پتر یوسف دے ہاتھ چومدے نے, کدی پتر دے رخساراں نو بوسا دیندے نے, کدی پتر دے والاں نو چومدے نے, کدی پتر دی پیشانی تے بوسا دیندے نے. پیار کردیاں آپ نے فرمایا اچھا پترو جاؤ چلے جاؤ. اے چلے
چلے جاؤ یہودا نے جلدی نہ جناب یوسف علیہ السلام نو اپنے موڈیاں تے چکیا ہے جدو موڈیاں تے اٹھائے تے ویکھدا ہے کہ باپ ہجے تک ویندا پیا ہے یہودا موڈے تے چک کے لے کے جا رہے ہیں جلدی دے نال شمون آئے شمون آ کے موڈے تے چکدا ہے کدی لاوی موڈے تے چکدا ہے کدی روئیل موڈے تے چکدا ہے کدی کوئی موڈے تے چکدا ہے کدی کوئی موڈے تے چکدا ہے کہ یہودا نے جدو انج پرت کے پیچھے ویکھیا ہے کہ باپ ساڑیاں اکھاں تو او جلو چکے نے روایتی چاہندا ہے اس ٹائم یہ یہودا دے موڈے تے یوسف علیہ السلام تشریف فرما سن جدو باپ اکھاں تو او جلویا ہے یہودا نے یوسف علیہ السلام نو چک کے زمین تے ماریا ہے جدو یوسف علیہ السلام زمین تے ڈگے نے تے ویکھ کے کہندے نے بھائی جان یہودا ایک ہی کر دے پے ہو تے یہودا کہکا مار کے آکھن لگا اے بڑے پیو نو خواب سناندا سے اے تینو 11 سجدے 11 تارے تینو سجدہ کرن لگے نہیں اے چاند تے سورج تینو تارے اے سارے سجدہ کرن لگے نے حضرت یوسف علیہ السلام آپ اٹھے نے اٹھ کے اپنے بھرا اللہ بھی ول گئے نے اللہ بھی کھچ کے تمانچہ منہ تے رسید کیتا ہے آپ ادھروں دوڑے جناب حضرت یوسف علیہ السلام اے شمون والائے نے جدو شمون دے کول آئے نے شمون ٹھڈا مار دے کدی لاوی ول جاندے نے کدی روئیل ول کدی شمون ول کدی یہودا ول کدی کسے بھرا ول کسا بھراواں ول یوسف سلام چاندے نے پر کوئی تھپڑ مار دے کوئی ٹھڈا مار دے کوئی مکہ مار دے اے مار دیا ایک وچوں بولیا آکھن لگا گل سنو اللہ بھی بول کے آکھن لگا گل سنو جدو گل پہلے تیسی اینو قتل نہیں کرنا کہ دسو ہونے نو مار دے کیوں اگی ہو کے کہندا خبردار ہونے نو کوئی نہ مارے انج کرو کھو لبو اینو کھو دے وچ سٹ دینیا روایتی چاہندا ہے اے کنان شہر کنان بستی تو 9 میل دور ایک کھو سی جڑا سام بن نو دا کڈی آیا سی نو علیہ السلام دے پتر سام دے ویلے دا کڈی آیا کھو ہے جدا اتوں منہ تنگ سی تے تھلوں جدا پیندا بڑا چوڑا سی تے 70 گز ڈونگا سی جدوں او دے کنارے تے گئے نے تے یوسف علیہ السلام دے ہتھاں تے پیراں نو رسیاں بن دتیاں نے رسیاں بن کے یوسف علیہ السلام نو پھڑ کے کھو دے وچ لمکانا شروع کیتا ہے یہودا دے ہاتھ وچ رسی ہے جدوں رسی چھڑدا ہے جدوں تھوڑا جا یوسف علیہ السلام کھو وچ گئے نے یہودا دے کنا وچ باپ یعقوب دی آواز آئی ہے او یہودا تو وڈا ہے ویکھی پتر نو ٹکتی ہوا نہ لگن دئی اگر اینو پیاس لگے چشمیاں دا ٹھنڈا پانی پلائی جدوں پتر دے کنا وچ باپ دی آواز گونجی ہے یہودا نے رسا پھر اتے کھچنا شروع کیتا ہے پچھو لاوی بولیا ہے آدھا ہون سٹ دا کیوں نہیں جلدی کرے نو کھو دے بچ دوبارہ سٹ دے پر ہاتھ کہن تھے پھر رسا جدو لمکایا ہے پھر زین وچ دماغ پھر کنا وچ باپ یعقوب دی آواز آئی اے یہودا اینو عام ویر نہ سمجھی اے نبوت دا امیری اینو عام پرا نہ سمجھی اے دے نال پیار کری پترا اے دے نال پیار کری پھر رسا اتے کھچنا شروع کیتا ہے جدو دوسری مرتبہ رسا کھچے شمون نسدا آیا ہے آکے آکھن لگا اے یہودا کی کرن دیا ہے اے جلدی کرے نو سٹ دے اپنی جانت فارغ ہووے اے دے کمہ تو انہیں جدو اتنا کیا ہے یہودا نے رسا پھر لمکایا ہے شمون جلدی دے نال آکے اے چاکولا رسا کٹیا ہے علامہ اسماعیل حقی فرمانے نے اے در جدو رسا کٹیا گیا ہے اے یوسف علیہ السلام پانی دے قریب پہنچن والے نے 1-2 گز دا فاصلہ ہے اللہ کریم نے جبریل نو فرمایا جبریل جلدی کر میرا نرم و نازک پیغمبر یوسف کھو دے پانی تک پہنچن والا ہے اے دے پانی ڈگن تو پہلے جبریل جا کے اپنا نورانی پر تھلے بچھا دے یوسف تیرے پراں تے بیٹھ جائے ہائے ہائے پر جا کے بچھا دے میرا یوسف تیرے پراں تے بیٹھ جائے جناب یوسف علیہ السلام جا کے پراں تے بیٹھے جبریل امین نے ایک پتھر رکھے نہ تھلے یوسف علیہ السلام نے اس پتھر دے اتے بٹھایا تو یوسف نبی دے پیر جدو اس پانی دے وچ گئے نا روایاتی چاہندا ہے اس کھو دا پانی کڑوا سی کھارا پانی سی کوئی مسافر اس کھو والو لنگ دا نہیں سی
پانی ڈر دے پیندے نہیں سن کہ کوڑا پانی، پر جدو جناب یوسف دے قدم وچ لگے نا، آپ دے قدمہ دا صدقہ اللہ نے اس کھارے پانی نو مٹھے پانی وچ تبدیل فرما چھڑے۔ جتنے وچ جانور سن نا، سپ بچھو ٹھوئیں، اللہ کریم نے فرمایا خبردار سپو تے بچھو تے ٹھوئیں ہو، خبردار کوئی بار نہ نکلے، میرا نرم و نازک ننھا پیغمبر یوسف ہے، خبردار کوئی بار نہ نکلے، دبک کے اپنی بلاں وچ بیٹھ جاؤ۔ سارے درندے جتنے جانور سن زہریلے سب اپنی بلاں وچ چھپ کے بیٹھے رہے۔ جناب یوسف علیہ السلام آپ کنویں وچ باقی کی واقعات ہوئے انشاءاللہ آئندہ جمعہ وچ عرض کیتا جائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔